السلام علیکم، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ صحت وی ٹھیک اے؟ میں میاں سلیم تے تسیں میرا یوٹیوب چینل دیکھ رہے او ویلا چودھری۔ میری دعا اے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ دوستو، اج دی ویڈیو شروع کرن توں پہلے جناب میرے چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں پریس کرو تاکہ ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ کل اسیں مسجد دے گیٹ لیاندا سی، اوہ کھڑا کیتا سی۔ اج مستری لگے ہوئے آ، ہن دیکھدے آں کنا کو اوہناں نے دیواراں بنا تیاں۔ اوہناں نے پلر تعمیر کرنے سیگے، نال لگے نیں۔ اج چل کے دیکھدے آں کہ کی پوزیشن اے، کنا کم ہو گیا تے کنا کو رہ گیا۔ بس، بس، بڑی اے، بڑی اے۔ تھوڑی جیہی میرے لئی کھچ دیندا نا۔ لو جی، حاجی صاحب، ادھا پلر تے ماشاءاللہ مکمل ہو چلے، ادھا ہو گیا اے، ادھا رہ گیا۔ ماشاءاللہ جی، کیا بات اے۔ اچھا۔ ایہنوں نا اک، ہاں۔ ہاں، دوجی اک سائیڈ ادھا ہو گیا، دوجی سائیڈ شروع کرن لگے۔ ماشاءاللہ جی، گیٹ اج تے مکمل ہو گیا اے۔ جمیل صاحب، سرے پہنچ گئے او اج تے، ہیں؟ نیڑے نہیں، اوہ تاں سرا اتے اے نا۔ ایہہ گیٹ دے سرے تے، تلواراں کول پہنچ گئے جمیل صاحب۔ ہیں؟ تلواراں کول پہنچ گئے نیں۔ ہاں، دروازہ وی کھل گیا۔ لو جی، حاجی صاحب، مبارک ہووے، گیٹ تہاڈا لگ گیا۔ مبارک جی۔ تے ماشاءاللہ، ایدھروں کنٹرول ہو گیا۔ ایہہ جی ساڈی مسجد the gate J complete ہو گیا جی، نیڑے سرے پہنچ گیا، انشاءاللہ جلدی کمپلیٹ ہو جائے گا۔ ماشاءاللہ جی، وچ بیم بھرائی ہو رہی اے، پلر چ بھرائی ہو رہی اے تے گیٹ دیواراں مکمل ہو گئیاں۔ یہ مسجد کا گیٹ جو ہے نا، کمپلیٹ ہو گیا ہے اور مستری بھی ابھی چھٹی کرنے والے ہوں گے نا۔ کیا بات ہے جی، زبردست، ماشاءاللہ، بڑا زبردست لگ رہیا جی گیٹ، ہیں۔ تو اللہ پاک کامیابی دیوے۔ ماشاءاللہ جی، گیٹ ایہہ اج صاف نظر آ رہیا۔ بچ کے جی۔ گیٹ ہو گیا کمپلیٹ۔ لیول ہو گیا جی۔ لیول باتھ روم دے وچ سارے، اوہ تالا لگا سی، اوہ نہیں ہویا۔ چلو، اوہ وی اوہ کھول لینا سی، آہ چابی ہے ایتھے پئی۔ چلو، اللہ کھول لینا، اوہنوں وی کر لاں گے۔ چلو، ماشاءاللہ حاجی صاحب جی، زبردست نظر آ رہیا جی باہروں وی، تے خوبصورت ہو گیا گیٹ۔ بہت شکریہ۔ ایہدے وچ ہیگا وا، کی نام آ؟ بہت شکریہ، اللہ حافظ۔